الحمدللہ ورنہ میں ایک بڑا کھلا اور ٹھیک الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین وقال تعالی النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم حضرات رب ذوالجلال خالق کائنات احکم الحاکمین دی حمد و ثنا میرے اور توڑے پیر و مرشد سید و ولد آدم امام کائنات رحمت للعالمین جناب محمد الرسول اللہ اچھی کہہ دو نا صلی اللہ علیہ وسلم دی ذات گرام اور پریشان نہیں ہونا اکبر اسد کوئی لمبی تقریر کرے گا میں انشاءاللہ بڑی چھیتی تھوڑی جان چھڑ دیا گا کیونکہ اللہ دے فضل نال میں تو چاہتا سا کہ میرا ٹائم ہی مولانا جمیل اجمل ہی لا دے بڑی سونی گفتگو ہو رہی سی لیکن پریشان نہیں ہونا میں نے تقریر شروع کرنی بھی ہوتی ہے ختم کرنی بھی ہاں کئی مولوی شروع کر لیں دے انہوں نے مکدی نہیں چھیتی ختم ایک مولی صاحب سن وہ تقریر شروع بڑی کر دے سن لیکن انہوں نے مکدی نہیں سی وہ بڑے پریشان ہو گئے جلسہ سی ملک عتیق صاحب دا قاری ایوب صاحب نو یا کسی سیانے بندے نو ملے قاری جی میں نو بڑا مسئلہ ہے قاری صاحب کہنے لگے تینو خیر ہے قاری جی تقریر میں شروع کر لینا تے مکدی نہیں میرے کو لو قاری صاحب کہنے لگے قبلہ جانا ہوئے تھا ایک کڑی گال لے جو تقریر مکانی ہوئے تو آکھیا کر آخر دعوانا ان الحمدللہ ہے بڑا سوکھا کام ہے نا کہتا ہے جی ٹھیک ہے انہیں یاد کرنا شروع کر لیا رٹا لایا جو یاد کیتا ایک دن دو دن تین دن جلسہ آ گیا سٹیج لگ گیا علماء آ گئے تقریرہ شروع ہو گئیاں وہ مولی صاحب دیواری آ گئی تقریر شروع کر لی جیوں لگیا ادھا گھنٹہ 2 گھنٹے 2.5 گھنٹے 3 گھنٹے ملک صاحب کدیوں دی باں پڑھن کدی لت کھچن کدی شلوار کدی کمید اوہ پلا مان صاحب بس کر ہوئے انہوں کہنا بھول گیا میں کہنا کیے
اخیر پریشان ہو کے آدھا ہے اچھا جی پھر انا للہ و انا الیہ راجعون. تسی پریشان نہیں ہونا، میں نو جدو کہو کہ میں مکا دیاں گا. کیوں کیوں جی انہیں مکا دیا؟ اچھا وہ آدھے شروع کرو جان چھڑو، شروع کیوں نہیں کر دے؟ چلو جی شروع کریے. میرے ذمہ آئیدہ موضوع لگایا گیا ہے سیدۃ نساء العالمین، سیدۃ نساء اہل الجنہ، زوجہ علی دختر نبی خاتون جنت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی اچھی کہہ دو نا بھائی، بولو گے تو میں تقریر کراں گا. رضی اللہ، میں کلے نہیں زور لانا، تسی بھی نال لانا ہے. اچھی کہہ دو رضی اللہ. قرآن دی آیت پڑھئے، مولا فرما دینے ایک کائنات دے لوگو، میرے محبوب پیغمبر امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے مومن نے انہوں نہ دیاں جانا نالوں میں زیادہ پیارے نے. سن نہ ذرا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. سبحان اللہ. اگے فرمایا جڑیاں بیویاں نے میرے مصطفیٰ دیاں او مومنہ دیاں ماوانے. سبحان اللہ. نبی دیاں بیویاں مومنہ دیاں، سارے بولو نا ذرا نبی دیاں بیویاں مومنہ دیاں. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا میرے محبوب دیاں بیویاں مومنہ دیاں ماوانے نبی پاک دیاں یارہ بیویاں سن. کنیاں بیویاں یارہ، ویسے بیک وقت 9 بیویاں مومنہ دیاں 9 ماواں. آؤ ذرا سن لو، توجہ فرماؤنا. سب تو پہلی بیوی دا نام سیدہ خدیجہ کہہ دو رضی اللہ تعالی. ذرا گن دے جاؤ تے تیان کر دے جاؤ. سیدہ خدیجہ، سیدہ سودا، سیدہ عائشہ، سیدہ حفصہ، سیدہ میمونہ، سیدہ ام سلمہ، سیدہ جویریہ، سیدہ صفیہ، اماں جی زینب، سیدہ ام حبیبہ اور سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہن اجمعین. اے 11 بیویاں میرے پاک محمد دیاں، اے 11 ماواں مومنہ دیاں. اور انہاں 11 ماواں دے وچوں، انہاں 11 بیویاں دے وچوں جس بیوی، جس ماں، جس پاک پیغمبر دی زوجہ محترمہ دی میں عظمت بیان کرنا چاہنا ہوں، وہ کون ہے؟ سیدہ خدیجہ. کہہ دو نا رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ. کون خدیجہ؟ ملکہ عرب خدیجہ. کون خدیجہ؟ ایسرا عرب خدیجہ. کون خدیجہ؟ طاہرہ خدیجہ. کون خدیجہ؟ جدے واسطے جبریل رب ذوالجلال دا سلام لے کے آئے. اٹھاؤ نا بخاری دی حدیث، حدیث پڑھا تے ٹائم نہیں، میں ترجمہ ہی سنانا چاہنا ہوں، لیکن سن لے حدیث میری عادت ہے. قال جاء جبریل الی النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ هذه
خدیجۃ قد اتت ماہا انام فیہ ادام او طعام فاذا اتتک فقرا علیہا السلام من ربها ومنی وبشرها ببیت فی الجنت من کسب لا سخب فیہ ولا نصب. نبی پاک غار حرا اندر نے جبریل امین آئے آ کے فرما دینے اے محمد صلی اللہ علیہ وسلم او ویکھ لو تہاڈی بیوی خدیجہ آ رہی ہے. او دے ہاتھ وچ ایک برتن ہے, او دے اندر سالن لے کے آ رہی ہے, او دے اندر کھانا لے کے آ رہی ہے. اے محبوب جدوں خدیجہ تہاڈے کول آئے تے خدیجہ نو جبریل دا وی سلام کہنا تے جبریل دا رب دے رب ذوالجلال دا وی سلام کہنا. سبحان اللہ. اور جنت اندر سونے تے موتیاں دے گھر دی خوشخبری سنانا. سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے وچوں اللہ پاک نے میرے محبوب نو 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے. آؤ نا میں گل شروع کراں. کنیاں بیٹیاں؟ 4 بیٹیاں. تے کنے بیٹے؟ 2 بیٹے. سب تو پہلے اللہ پاک نے جناب قاسم نو پیدا فرمایا, وہ فوت ہو گئے. پھر سیدہ زینب پیدا ہوئیاں. پھر جناب عبداللہ پیدا ہوئے, وہ بھی فوت ہو گئے. پھر سیدہ رقیہ ام کلثوم پیدا ہوئیاں. اور سب تو چھوٹی بیٹی, سب تو لاڈلی بیٹی, سب تو پیاری بیٹی سیدہ فاطمہ کہہ دو نا رضی اللہ, جنہوں اس بی بی اس نبی پاک دی اس بیٹی نال پیار ہے. اماں جی فاطمہ نال پیار ہے, ذرا کہہ دو نا رضی اللہ تعالی رضی اللہ. حالی آواز نہیں آئی, جدو مجمع بولے گا انشاءاللہ میں بھی جی بھر کے بیان کراں گا. سیدہ فاطمہ رضی اللہ, ہاں بولو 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 سارے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. کون فاطمہ؟ سیدہ فاطمہ. کون فاطمہ؟ طیبہ فاطمہ. کون فاطمہ؟ طاہرہ فاطمہ. کون فاطمہ؟ زاکیہ فاطمہ. کون فاطمہ؟ مزکیہ فاطمہ. کون فاطمہ؟ عالمہ فاطمہ. کون فاطمہ؟ فاضلہ فاطمہ. کون فاطمہ؟ زہرا فاطمہ. کون فاطمہ؟ نبی دی بیٹی فاطمہ. کون فاطمہ؟ علی دی بیوی فاطمہ. کون فاطمہ؟ حسنین دی اماں فاطمہ. کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ. کون فاطمہ؟ کہن والا کہندہ سونے ایو آل بیت کا احب الیکا. سونے تواڈے سارے گھر والے ہیں وچوں بہتا پیار تھانو کی دے نال ہے. اہل بیت وچوں بہتی محبت تھانو کی دے نال ہے. تے میرے آقا فرما دینے قال فاطمہ. کہو نا سبحان اللہ. کون فاطمہ؟ اہل بیت وچوں میرے محمد دی سب تو زیادہ محبوبہ فاطمہ. کون فاطمہ؟ مسند احمد اندر حدیث موجود ہے, جدو لوگ پل صراط تو گزرن گے سیدہ فاطمہ دی باری آئے گی. رب ذوالجلال فرمان گے اور لوگوں اپنی نظریں جھکا لو, میرے محمد دی بیٹی فاطمہ گزرن لگی ہے. سبحان اللہ. رضی اللہ تعالی. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے ایک دن مدینے دا بازار, مدینے دی گلی تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے بازار اندر جا رہے نے. تے میں بھی نبی پاک دے پیچھے پیچھے جا رہا سا. آقا دی نظر پہ گئی. آقا فرما دینے اور
تو حذیفہ ہے سونے میں حذیفہ ہوں آقا فرما دینے اے حذیفہ لبیک یا رسول اللہ آقا فرما دینے جبریل ہونے میرے کل آیا ہے اور جبریل نے آکے میں نو ایک کے آئے بشرنی ان فاطمہ سیدت نساء اہل الجنت وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ آقا فرما دینے جبریل نے ہونے آکے میں نو دسے اے محمد اللہ نے تھوڑی بیٹی فاطمہ نو تمام جنتی عورتاں دی سردار بنایا اور تھوڑے نواسے حسن تے حسین نو اللہ نے تمام جنتی نوجوانہ دے سردار بنایا ہے سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ کہہ دو نا سیدہ فاطمہ سیدہ فاطمہ طیبہ فاطمہ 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 جنہوں پیارے میرے محمد دی محبوبہ بیٹی نال مل کے کہہ دو نا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹیاں والے ہو بہنہ والے ہو اور دھیاں والے ہو دھیاں دے دکھاں والے ہو بیٹیاں دے صدمیاں والے ہو ذرا توجہ فرماؤ نا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ایک واقعہ نقل کر دینے ایک دفعہ کسے گلیوں مکے دا بدماش مکے دا اوباش مکے دا لچا تے مکے دا گنڈا لئین ابو جال سیدہ فاطمہ دے منہ تے تماچا مار دے استغفر اللہ تے سیدہ فاطمہ روندی ابا جی محمد کل آ جان دیا میں صلی اللہ علیہ وسلم ابو جی ابو جال بے ایمان نے میرے منہ تے تماچا ماریا تے تادلے والے ہو ارد گرد آنے والا کی گزر دیاں ہونگیاں اس باپ تے جدیاں تیاں ہی تیاں نے کی گزر دیاں ہونگیاں اس ابا جی تے جدیاں بیٹیاں ہی بیٹیاں نے جنہوں اللہ نے بیٹے تے عطا فرمائے نے لیکن دے کے بچپن اندر بلا لینے دھیاں ہی دھیاں بیٹیاں ہی بیٹیاں اس باپ تے کی گزر دیاں ہونگیاں ابو جی ابو جال نے میرے منہ تے تماچا ماریا تے میرے آقا رو پین دینے تے آقا فرما دینے اے دھیے اے جو کرنا جڑا مکے دا سردار ابو سفیان او دے کھل جا تے جا کے ساری گلوں نو سنا سیدہ فاطمہ روندی ابو سفیان کل آ جان دیا نے فرما دیا نے اے چاچو ابو سفیان مکے دے بے ایمان کافر سردار ابو جال نے میرے منہ تے تھپڑ ماریا تے ابو جی نے میں نو توڑے والے بھیجے آئے تے سر کے جاواں قربان جاواں سردار ابو سفیان ننی فاطمہ دی انگلی پکڑ لیندہ تے بیت اللہ دی طرف لے کے چل پھیندا ہے ابو جال بیت اللہ اندر بیٹھا ہویا ہے او دے ہواری بھی او دے کول بیٹھے ہوئے نے ابو سفیان بیت اللہ اندر پہنچ جاندہ ہے تے آکے ابو جال دے سر تے کھڑا ہو جاندہ ہے تے آندہ ہے اے بیٹی فاطمہ اے ننی فاطمہ جویں اس بے ایمان نے تیرے منہ تے تماچا ماریا اے میں تمہیں دے منہ تے تماچا مار سیدہ فاطمہ زور نال تھپڑ ابو جال دے منہ تے مار دیا نے تے چائیں راضی ابو محمد کل آ جان دیا میں صلی اللہ علیہ وسلم آگے ساری گل سنا دیا میں تے توجہ کرینا میرے مصطفیٰ علیہ السلام اپنے دوویں ہاتھ آسمان دی طرف بلند کر دینے آقا فرما دینے اللہ ابو سفیان دے رویے نو نہ بھولنا اللہ ابو سفیان دے سلوک نو یاد رکھنا اللہ نے میرے محبوب دے دعا قبول فرمائی اور مکہ فتح ہویا اللہ نے ابو سفیان نو اسلام دی دولت نال مالا مال فرما دیتا سبحان اللہ بول نہ بول سیدہ فاطمہ کہہ دو نہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی اٹھاؤ صحیح بخاری میں بخاری اندر اے حدیث تقریباً 7 مرتبہ پڑھی ہے ایک دن امام کائنات امام الانبیاء جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اور نبوت دا 10واں سال جے تے سیدہ خدیجہ اللہ نو پیاریاں ہو جاندیاں نے عبادتاں کرن والا پیار کرن والا محبت کرن والا سردار ابو طالب فوت ہو جاندا ہے مکے والیاں نو کھلا مل گئیاں مکے والیاں نو موقع مل گیا کوئی ایسا ظلم نہیں کوئی ایسا ستم نہیں کوئی ایسا زیادتی دا پہاڑ نہیں جڑا مکے والیاں نے میرے محمد تے نہ گرایا ہے صلی اللہ علیہ وسلم ایک دن میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ اندر نماز ادا فرما رہے نے اللہ تانوں ہی بیت اللہ اندر لے جائے تے ابو جہل کول ہی بیٹھا ہویا اپنی محفل لا کے بیٹھا ہویا تے میرے محبوب بیت اللہ اندر نماز پڑھ رہے نے تے ابو جہل آندا ہے اور میرے حواریوں اور میرے ساتھیوں فلانے محلے اندر اونٹ ذبح ہویا کوئی بندہ جائے او دی گندی خبیث غلیظ اوجری اٹھا کے لے آئے جدو محمد سجدے اندر جائے تے او گندی اوجری اے دے کندے تے رکھ دے وے اے دے موڈے تے رکھ دے وے حدیث دے الفاظ نے فقام اشقام جڑا سارے نالو شقی انسان سی بدبخت انسان سارے نالو گندا انسان عقبہ بن نبی معید اے اٹھیا تے ظالم جاندہ اوڑتی گندی اوجری اٹھا کے لے آندہ میرے محمد نے سر سجدے اندر رکھیا ظالم نے موقع پا کے او گندی وزنی بھاری اوجری میرے سونے محمد دے موڈے تے رکھ دیندہ ہے صلی اللہ علیہ وسلم تے میرے محبوب کو لو اٹھیا نہیں جاندہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ سارا منظر ویکھ رہے نے لیکن جواب نہیں دے سکتے انی ہمت نہیں دوڑے دوڑے میرے مصطفیٰ دے گھر گئے تے جا کے میرے محمد دا دروازہ کھڑکاں دے نے فرما دے نے اوے آل محمد اوے آل نبی اوے نبی پاک دے گھر والے اوے نبی پاک دیو بیٹیو کافران نے توڑے ابا جی دے موڑے آتے گندیاں اوجریاں سٹ دیتیاں نے توڑے ابا جی کو لو اٹھیا نہیں جا رہا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اور نکی جی عمر چھوٹی جی عمر سیدہ فاطمہ دی تے جار دے ہونا دھیاں کلو مپیا دے دکھ برداشت نہیں ہوندے اور بہنا کلو ویرہ دے صدمے برداشت نہیں ہوندے سیدہ فاطمہ رو دیاں دوڑیاں مسجد نبوی اندر تشریف لے آن دیا نے تے آکے اپنے ننیا نکیا ہاتھوں نال میرے پاک محمد تو گندی اوجری ہٹان دیا نے صلی اللہ علیہ وسلم تے سونے نبی سار اٹھان دینے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے ہاتھ پکڑ کے آسمان دی طرف بلند کر دیں دیا نے اور پین والے ہو اور دیاں والے ہو اور بیٹیاں والے ہو میرے محبوب دے ہاتھ آسمان دی طرف بلند کر دیں دیا نے تے فرما دیا نے اللہ اے ویخ لے میرے ابو دے چٹے ہاتھ اللہ اے ویخ لے میرے ابو دے گورے ہاتھ اللہ اے ویخ لے میرے ابو دے امبر تے کستوری نالومی زیادہ خوشبودار ہاتھ ریشم نالومی زیادہ نرم ہاتھ اللہم علیکہ بقریشن اوے بچیا کر اوے پہنا دیا بد دعا کلو اور دادلے والے پہنا تے ظلم نہ کریا کر بیٹیاں تے ظلم نہ کریا کر اور بچیا کر اوے پہنا دیا بد دعا کلو اور بیٹیاں دیا بد دعا کلو بچیا کر اے تیاں پہنا دیا بد دعا رہگا نہیں جان دیا بلکہ ستاں سمارنا نو چیر کے عرش ابرینو ہلا کے رکھ دیں دیا میں اللہم علیکہ بقریشن اللہم علیکہ بی ابی جہل
اللہم علیک بعقبہ اللہم علیک بعمیہ اللہم علیک بعتبہ اللہ قریش نو پکڑ لے اللہ ابو جال نو پکڑ لے اللہ عقبہ بن نبی معیط نو پکڑ لے اللہ امیہ بن خلف نو پکڑ لے اللہ عتبہ بن ربی نو پکڑ لے اللہ شیبہ بن ربی نو پکڑ لے عبداللہ بن مسعود فرما دینے خدا دی قسمیں اس موقع تے بیٹی نے جنہ دے نام لے لے کے بددعاواں کیتیاں سن میں اپنی اکھاں نال ویکھیا او سارے چند سال بعد بدر والے دن کتے دی موت مارے گئے تے گسیٹ کے بدر دے گندے کھو اندر ڈال دیتے گئے سیدہ فاطمہ لگتا ہے سو گئے ہو ہاں بس کریے علماء دی بڑی تعداد ہے کہ بیان کریے اونچی بولو بس کریے کہ بیان کریے اللہ تھوڑی محبت قبول فرمائے 18 سال دی عمر سیدہ فاطمہ دی کنے سال عمر جوان ہو گئی سیدنا صدیق اکبر بولو بولو رضی اللہ عنہ نبی پاک کو لائے آقا تھوڑی بیٹی جوان ہے فاطمہ جوان ہے تے میں چاہنا صدیق دی نسبت مصطفیٰ نل ہو جائے صلی اللہ آقا فرما دینے ابو بکر محمد اپنی مرضی کردہ ہے میں تے اللہ دے آرڈر دا منتظر ہاں اللہ دے حکم دا اور نبی اپنی مرضی کردہ کیوں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ذرا سارے بولو نا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ چند دن گزرے تے جناب فاروق اعظم آئے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا فاطمہ جوان تے میں چاہنا عمر دی نسبت مصطفیٰ نال ہو جائے تے میرے آقا فرماندے نے اوے عمر محمد اللہ دے آرڈر دا منتظر صلی اللہ علیہ وسلم چند دن گزرے تے جناب صدیق اکبر اور سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی نو بلاندے نے کہہ دو نا رضی اللہ تعالیٰ کنو بلاندے نے دشمن نو بلاندے نے ویری نو بلاندے نے اور نا مخالف نو بلاندے نے استغفر اللہ نہیں یار نو بلاندے نے محبوب نو بلاندے نے دوست نو بلاندے نے سجن نو بلاندے نے وفادار نو بلاندے نے غمخار نو بلاندے نے تے فرما دینے اے علی فاطمہ جوان ہے تے نبی پاک نے سانو تے جواب ہی دیتا ہے تے تو جا کے مصطفیٰ کو لو فاطمہ درشتہ مانگ تے جناب علی فرما دینے اے صدیق اے عمر میں کیڑا مصطفیٰ کو لے کے جاوا میرے کول تے نکاح واسطے پیسے ہی کوئی نہیں تے جناب صدیق اکبر فرما دینے اے علی جاتے صحیح جان وچ کی حرج تے حدیث پاک اندر موجود ہے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ صبح نبی پاک دی خدمت اندر آئے تے آگے خاموش بیٹھے نے چپ بیٹھے نے تے میرے آقا خود دی فرما دے نے اے علی شاید تو فاطمہ دے رشتے لئی آیا جناب علی فرما دے نے سونے اب بالکل میں فاطمہ دے رشتے
رشتے لئی آیا ہوا تے میرے آقا فرما دینے اہلن یا علی کہو سبحان اللہ اہلن یا علی اے علی تیرا اوڑا مبارک اے چاچے دیا پترا تیرا اوڑا مبارک لیکن جے کرنا فاطمہ نال منو مشورہ کر لیں دے جناب علی واپس آگے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اے علی کی جواب لے کے آیا ہے تے جناب علی فرما دینے اے ابو بکر مینو نبی پاک نے اے جواب ارشاد فرمایا تے جناب صدیق و فاروق فرما دینے علی تینو مبارک ہوئے نبی پاک نے تینو مثبت جواب ارشاد فرمایا ہے اللہ اللہ چند دن گزرے نا تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ماوا والیو تے مریم ماوا والیو میرے محبوب اپنی پیاری بیٹی نو بلا لیندے نے آقا کول بٹھا لیندے نے تے آقا فرما دینے اے بیٹی کم تے تیری ماں دے کرن والے سن اے کم تے خدیجہ دے کرن والے سن لیکن خدیجہ تیرے سر تے موجود جو نہ ہوئی خدیجہ اللہ کل چلی گئی ہے اے میری دھی ہے اے میری پیاری بیٹی ہے میں تیرا نکاح اپنے چاچے دے پتر علی بن نبی طالب نل کرن لگیا ہوا تے سیدہ فاطمہ خاموش نے سیدہ فاطمہ خاموش نے نبی پاک نے قانون بنا دیتا اٹھاؤ مشکات باب الولی فی النکاح دی فصل پہلی راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تنکح الائم حتی تستعمر ولا تنکح البکر حتی تستعظم اور متعلقہ بے وعدہ نکاح کرنا ہوئے انہیں کو مشورہ لے لینا چاہیے دائے کواری بیٹی دا نکاح کرنا ہوئے انہیں کو اجازت لے لینی چاہیے سونے کواری کیوں اجازت دے گی کواری کیوں بولے گی تے میرے آقا فرما دینے او دی خاموشی او دی اجازت ہے مسئلہ او دی خاموشی او دی اجازت ہے سیدہ فاطمہ خاموش بیٹھی آنے تے چند دن گزرے نا تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ اچھی کہہ دو نا پچھلی رات دا ویل ہے ویسے بھی رحمتہ دے نزول دا ویل ہے تے درود پڑھو گے اللہ دس رحمتہ نازل فرما دیں گے اور گد کے کہہ دو نا جناب محمد صلی اللہ علیہ وسلم علی نو بلا لیندے رضی اللہ عنہ آقا فرما دینے علی شادی واسطے تیرے کول کنے کو پیسے نے تے جناب علی فرما دینے سونے میرے کول کوئی مال نہیں میرے کول کوئی پیسے نہیں آقا ایک گھوڑا ہے ایک زیرہ ہے سونے جڑی بدر والے دن تسی عطا فرمائی سی تے میرے آقا فرما دینے علی کوڑا جہاد واسطے رکھ لے پھر ویچ کے جہاد شادی کر لے نکاح کر لے تے صدقے جاواں قربان جاواں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اے میرے وقت تکنا غور کرنا توجہ کرنا تیان کرنا زیرہ لے کے طور پہ مکے دیا گلیاں میں مکے دے بازار نے سن کے ذرا تڑپ جانا جا رہے نے مکے دے بازار اندر جا رہے نے تے قربان جاواں گئے کی دے گھر جنہوں جامع القرآن کہندے نے کو سبحان اللہ جنہوں کامل الحیاء والایمان کہندے نے جنہوں رسول اللہ دا دورہ داماد کہندے نے اور جنہوں شہید مدینہ کہندے نے جنہوں مظلوم مدینہ کہندے نے جنہوں پیاسا مدینہ کہندے نے جیدہ نام دنیا
گالیاں لیندی ہے سیدنا حضرت عثمان رضی اللہ بولو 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 جنہیں دلے بولے رضی اللہ تعالیٰ تو دے گھر گئے اور پتہ ہے بھی لگا علی تے عثمان دی کوئی لڑائی نہیں بولو علی تے عثمان دی اور علی تے ابو بکر صدیق دی علی تے فاروق دی علی دے رشتے دا انتخاب کنے کیتا بولو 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 ابو بکر عمر نے تے پیسے عثمان نے لائے سبحان اللہ کنے لائے مان دے گھر گئے قرآن ہے تو نہیں نہ کہندا قرآن آندہ محمد رسول اللہ اچھی کہو نا ذرا سبحان اللہ ذرا پھر کہو ذرا بلند آواز نال کہو ذرا گرج کے کہو ذرا ہاتھ بلند کر کے کہو محمد رسول اللہ معه أشداء على الكفار رحماء بينهم کدے گھر گئے عثمان دے بولو کدے گھر گئے علی جی عثمان کیویں آئے ہو رضی اللہ عنہما عثمان جی میں زیرہ بیچن واسطے آیا اچھا حضرت عثمان نے 480 درہم مل پائے کنے 480 درہم مل پائے پیسے دے دیتے زیرہ رکھ لئی گل سنتے آنال حضرت علی پیسے لے کے تر پہ جدوں تھوڑی جی دور گئے نا تے عثمان پیچھوں آواز مار دینے علی واپس آ جناب علی واپس آئے سن ذرا تیان نال واپس آئے تے پیارے عثمان فرما دینے اے علی زیرہ بھی لے جا پیسے بھی لے جا بولنا زیرہ بھی لے جا پیسے بھی زیرہ بھی لے جا پیسے بھی لے جا علی زیرہ پا کے جہاد کریں پیسے نال نکاح کر لیں آسمان تے خدا راضی ہو جائے گا زمین تے مصطفیٰ راضی ہو جائے گا صلی اللہ علیہ وسلم قرآن ایویت نہیں ناؤندہ والذین معہو أشداء على الكفار قرآن آدھا انہاں دی کوئی لڑائی نہیں سی انہاں دی کوئی قرآن آدھا وہ آپس اندر یار سن سبحان اللہ آپس اندر بیلی اور میں تیری مننا کہ رب دے قرآن دی مننا ساری کائنات جھوٹی ہو سکتی ہے دنیا دیاں ساریاں تاریخاں جھوٹیاں ہو سکتیاں نے پر اہل حدیث دا عقیدہ اللہ دے قرآن دا ایک حرف بھی بولو جھوٹا ہو سکتا اچھی بولو ہو سکتا نہیں ہو سکتا عثمان علی پیسے بھی لے جا زیرہ بھی لے جا خیر خطبہ نکاح میرے محمد نے پڑھایا اگلی گل سننا علی دے نکاح دے گواہ ابو بکر بنے عمر بنے کون بنے ابو بکر عمر رضی اللہ عنہما
تو میں ابو بکر دے ایمان ویت شاکے ماد اللہ عمر دے ایمان اندر شاکے میں کیا گل سن جی ابو بکر عمر دے ایمان اندر شاکے پھر علی دے نکاح اندر بھی شاکے جے گواہ ٹھیک نہیں نکاح ٹھیک نہیں نکاح ٹھیک نہیں تے ماد اللہ اولاد استغفر اللہ پھر اولاد بھی ٹھیک نہیں اپنی مرضیاں نہ کریا کر رب دے قرآن دیاں منیا کر میرے مصطفیٰ نے اپنی بیٹی نو جہیز عطا فرمایا اور دھیاں والے ہو اور بیٹیاں والے ہو ایک چار پائی ایک چمڑے دا گدہ ایک چار پائی ایک چمڑے دا گدہ دو پانی دیاں مشکاں تے دو چکیاں میرے مصطفیٰ نے اپنی بیٹی نو جہیز اندر عطا فرمائیاں تے بیٹیاں والے ہو درد دل رکھنے والوں ذرا توجہ فرماؤنا تھوڑی دیر گزری تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اے مومنہ دی امہ ہو نی محمد دیو بیویو ذرا میری بیٹی فاطمہ نو رخصتی لئی تیار دے کرو اللہ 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 ذرا میری بیٹی فاطمہ نو رخصتی لئی تیار کرو مومنہ دیاں ماں میرے محمد دیاں بیویاں بیٹی فاطمہ نو تیار کر رہی میں تے ساڑھی ایک ماں نبی پاک دی ایک بیوی اماں جی ام سلمہ رہ نہ سکیاں برداشت نہ کر سکیاں بے ساستہ زبانی چون نکل جاندہ ہے کاش کے اد خدیجہ زندہ ہندی کہہ دو رضی اللہ ہو کاش کی اد خدیجہ زندہ ہوندی کاش کی اد خدیجہ زندہ ہوندی اپنی بیٹی نو ہتھی توڑ دی اپنی بیٹی دے نکاح دین دی اپنی بیٹی نو جہیز دین دی اے بات میرے پاک محمد دے کرنے تک پہنچ گئی صلی اللہ علیہ وسلم تے میرے محبوب دا دل پھس گیا اکھاں شکبار ہو گئیاں تے میرے آقا فرما دینے تو لب کے لے آوا فقال خدیجہ وَأَيْنَ مَسَلُ خدیجہ نی ام سلمہ نی میری بیویو خدیجہ اسی خدیجہ تے او دو میرے نال ایمان لے آئی جے دو سارا مکہ کافر بن گیا خدیجہ نے او دو میری تصدیقہ کی دیا جے دو مکہ نے میں نو جھٹلا دیتا خدیجہ نے او دو میرے ساتھ دیتے جدو پورا مکہ محمد دا دشمن خدیجہ نے میں نو دو اپنا مال دیتا جدو پورے مکہ نے میں نو بے مال کر دیتا اللہ نے محمد نو خدیجہ وچوں اولاداں عطا فرمائیاں بیٹیاں عطا فرمائیاں اور میرے محبوب رو رہے نے تے دھیاں والے ہو سیدہ فاطمہ وی قدلہ لگ کے رو رہی میں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنا دل مضبوط فرمایا آگے بیٹی نو پھڑیا اٹھایا سینے نہ لایا پیار کی تے محبوبہ بیٹی دی پشانی چمی تے میرے محبوب فرما دے میں فاطمہ اللہ دیاں مرضی میں اللہ دیاں مرضی میں اللہ غنی وانتم الفقراء اللہ غنی وانتم الفقراء اللہ غنی اوہ تاندلے والے اللہ غنی وانتم الفقراء بیٹی نونگل لا لیا تے جا رہے نے علی دے گھر دی طرف جا رہے نے اے پڑھ دے جا رہے نے اے دعاوہ کر دے جا رہے نے اللہم انی اعیذہا بکا وذریتا من الشیطان الرجیم میرے
مصطفیٰ علی دے گھر آ گئے جدوں علی دے دروازے تے پہنچے تے دیاں والے ہو بیٹیاں وسان دے ول سکھو آ کے میرے محبوب بیٹی فاطمہ دی انگلی علی دے ہاتھ وچ پکڑا دیندے نے تے بیٹی دے سر تے پیار دیندے نے ماں والا بھی پیار دیندے نے باپ والا بھی پیار دیندے نے تے میرے آقا فرما دینے لائے ہو دیئے محمد نے اپنے خاندان وچوں بہترین انسان نال تیرا نکاح کر چھڑے آئے تے میرے آقا فرما دینے فاطمہ میں علی دا مال نہیں ویکھیا میں علی دا مکان نہیں ویکھیا میں علی دا گھر نہیں ویکھیا میں علی دے مربع نہیں ویکھے میں علی دیاں دولتاں نہیں ویکھیا او دیئے محمد نے ویکھیا تے علی دا ایمان ویکھیا تے میرے آقا فرما دینے اے دیئے علی نو تنگ نہ کری میرا علی بڑا غریب ہے رضی اللہ کیوں جی جنہ ماپیاں نے تیاں وسانیاں ہونے وہ ایویں کر دینے نا ملک صاحب مولانا ابراہیم خادم مرحوم توڑے تاندلیاں والے کہہ دو رحمت اللہ ہے پچھلی رات دا ویلے دعا کر چھڑو اللہ دا ولی جتھے لیٹے اللہ دی قبر نو جنت دا باغ بنائے اچھی آنکھوں سارے آنکھوں وہ پتہ ہے کی اے عورت سو جو خامد نو رکھے راضی کہو سبحان اللہ عورت سو جو خامد نو رکھے راضی من نے اس دے سب ریانو او جھگی سائیں دن او بہشت جانے نہ وکھے او کسے دے چباریانو ماں ٹردیاں دھینو مت دیتی نی میری گل دا دیئے خیال رکھیں جیڑی جگہ سائیں تیرا قدم رکھے اس جگہ تو سرے دے وال رکھیں نی رہی شاکر رضا دے وچ ہر دم غصہ مولنا رتی روال رکھیں اور ماں ٹردیاں دھینو مت دیتی نیتیے ڈبی وچے پاکے لال رکھی ہاں میں بات مکان لگیا توجہ فرماؤ ایک دن نہ سیدہ فاطمہ بیمار ہو گئیاں رضی اللہ بیمار ہو گئیاں کون بیمار ہو گئیاں تے میرے پاک پیغمبر جناب محمد بولو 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 تھوڑے تھوڑے منہ کھولو جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دی بیمار پرسی واسطے تشریف لے گئے نال حضرت عمران بن حسین میرے مصطفیٰ دے صحابی نال نے رضی اللہ عنہ جا کے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون آقا فرما دینے فاطمہ میں تیرا ابو محمد سبحان اللہ وہ بیٹیاں کڑیاں بھاگا والیاں نے جنہ دے بوئے تے انہ دا باپ محمد آئے محمد جے ابا آئے صلی اللہ آقا فرما دینے میں تیرا باپ محمد تے میرے نال میرا صحابی حضرت عمران بن حسین رضی اللہ عنہ اندر آنا چاہنے تے سیدہ فاطمہ فرما دیا میں ابا جی اندر ضرور آؤ جم جم تشریف لے آؤ لیکن جڑا عمران توڑا صحابی توڑے نالے وہ تے غیر مار میں ابا جی میرے گول تے سر
چھپان واسطے چادر بھی کوئی نہیں دوپٹا بھی کوئی نہیں تے میرے محبوب چادر نبوت اندر سٹ دے میں سیدہ فاطمہ اپنا سر چھپان دیا نے پردہ کر لیں دیا نے میرے محبوب اندر تشریف لے گئے جا کے بیٹی دی چار پائی تے بہ گئے تے میرے آقا فرما دینے کئی فاتی کہ یا فاطمہ اے فاطمہ تیرے کی حال نے تے سیدہ فاطمہ رو کے فرما دیا میں ابو جی کئی دن ہو گئے میں بخار میں گھریا ہویا پیارے ابو کھان واسطے کچھ نہیں لبیا علی بھی پکھے نے حسن حسین میں فاقے اندر دن گزار رہے نے تے میرے آقا فرما دینے اے بیٹی گھبرانا تیرے باپ محمد نوی کئی دن تو روٹی دے لقمہ بھی نصیب نہیں ہویا اور میرے آقا فرما دینے اے بیٹی گھبرانا بیٹی راضی ہو جا جدو جنتی عورتاں جنت اندر جان گیا اللہ جنتیاں تمام عورتاں تے تینوں سرداریاں تا فرما دیں گے رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ آیا میرے مصطفیٰ کو لایا اور دھیاں والے ہو اور بیٹیاں والے ہو دھیاں وساندہ ول سکھو میرے مصطفیٰ کو آیا آکے آندہ سونے مینوں کلمہ پڑھا دیو مسلمان بنا لو میرے آقا کلمہ پڑھا دینے آدھے سونے میں پکھاواں میں روٹی کھانی ہے تے میرے آقا حضرت سلمان نو بلا دینے رضی اللہ عنہ آقا فرما دینے سلمان اے میرا مہمان انہوں لے جا کھان کھوا کے لیا اللہ دیاں مردیاں حضرت سلمان نبی پاک دے سارے گھران اندر اس مہمان نو لے کے گئے لیکن ہر گھروں جواب ملیا چل دے تر دے علی دے مقام تے پہنچ جاندے میں جا کے فاطمہ دے دروازہ کھٹکھٹ آیا کون باروں آواز آئی بیٹی میں تیرا چاچو سلمان اور میرے نال تیرے ابو رسول اللہ دا مہمان صلی اللہ علیہ وسلم انہیں کھانا ہے تے سیدہ فاطمہ فرما دیا میں اے چاچو ساڑھے گھر اندر کھانے دیکھ لقمہ موجود نہیں روٹی دیکھ لقمہ موجود نہیں علی بھی پکھے نے حسن حسین بھی فاقے اندر دن گزار رہے نے فاطمہ نے بھی کئی دنہ تو کچھ نہیں کھایا پر چاچو سلمان نبی پاک دا مہمان پکھا نہیں مڑے جاندہ انج گرونا اے میری چادر اے میرا دوپٹا اے میری چنی لے جاؤ تے جڑا شمون یہودی ہے او دے کول رکھے آؤ او دے کولو تھوڑے جے دانے لے آؤ تے حضرت سلمان رو کے سیدہ فاطمہ دا دوپٹا اٹھا لیندے نے تے روندے شمون یہودی دی دکان تے چلے گیا تے فرما دے نے اوہ شمون اے چادر رکھ لے اے دوپٹا رکھ لے تے تھوڑے دے دانے دے تے شمون آندہ اور سلمان باقی گلہ تے بعد وچ کرانگے دانے تے بعد وچ دے آنگے پہلے ذرائے تے دس اے چادر کی دی اے دوپٹا کندہ تے حضرت سلمان رو کے فرما دینے اے شمون اے اس بی بی دی چادر ہے جی دی عظمت نو جنتیاں ہورا سلام کر دیا نے سبحان اللہ اے علی دی بیوی دی چادر ہے اے نبی دی بیٹی دی چادر ہے اے حسنین دی امہ دی چادر ہے اے جنتی عورتاں دی سردار دی چادر ہے اے خاتون جنتی چادر ہے تے یہودی آندہ ہے اے سلمان میں اے ہوئی ویخنا چاہتا سا میرے وال تک اے چادر بھی لے جاؤ دانے بھی لے جاؤ تے جا کے کائنات دے امام نو میرا پیغام دے دے می اشہدو اللہ الہ اللہ کرے تسی مر جاؤ تے کلمہ پڑھ دے مر جاؤ اچھی کہہ لو جا کے کہتے می اشہدو اللہ الہ گج کے میری تقریر موقعی ادھر اچھی بولو اشہدو اللہ الہ آواز نہیں آئی ذرا آواز نہیں آئی جاگو گے تو میں تھوڑی جان چھڑا گا اشہدو اللہ الہ سارے
اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ وہ خدا بھی اچھا ہے تے جس خدا نے نبی نو مصطفیٰ نو رسول بنایا ہے وہ مصطفیٰ بھی تے جڑا اس دے قرآن آیا ہے وہ قرآن بھی اچھی بولو وہ قرآن بھی اسلام بھی گد کے بولو صاحب قرآن بھی مولانا جمیل اجمل حرمت رسول دے حوالے نال بات کر رہے سن میں بھی کہہ دینا چاہنا لوگوں اس کائنات دی اندر اہل حدیث نہ خدا دی توہین دی اجازت دیں گے نہ قرآن دی توہین دی اجازت دیں گے نہ مصطفیٰ دی گستاخی دی اجازت دیں گے اور اجازت دیں آگے گد کے بولو دیں آگے اسی کٹتے جانا گے مرتے جانا گے اپنے بچے ذبح کرا دیں آگے اپنے نوجوان شہید کرا دیں آگے اپنے خون دا آخری قطرہ بہا دیں آگے لیکن محمد مصطفیٰ دی عظمت تے آنچ نہیں آم دیں آگے انشاءاللہ گد کے کہہ دو صلی اللہ اور میں کہہ دینا چاہنا تھوڑی وساطت دے نال علماء دی موجودگی اندر اور اس جلسہ عام دے اندر میں بات برملا کہہ دینا چاہنا حکمرانوں اس ملک دے اندر تھانو رہن دی اجازت نہیں اس ملک دے اندر تھانو ٹھہرن دی اجازت نہیں تھوڑی دوستی امریکہ نالے تھوڑی یاری امریکہ نالے رب کعبہ دی قسمیں رب علیم و خبیر دی قسمیں رب کبریاء دی قسمیں ملک پاکستان اندر اوہی ٹھہرے گا ملک پاکستان اندر اوہی رہے گا جو محمد مصطفیٰ دا غلام ہوئے گا نعرہ تکبیر غلام ہے ایک نعرہ لائے وہ بھی شتمایا اس ملک اندر وہی رہے گا ملک صاحب جو مصطفیٰ دا پاکستان زرداری تری جاگیر نہیں پاکستان حکمرانوں تھوڑی جائیداد نہیں پاکستان امریکہ دی بدماشی واسطے نہیں بنایا گیا پاکستان کا مطلب کیا ذرا گرج کے کہو پاکستان کا مطلب کیا جیڑا امریکہ دا یار ہے نہ بولے تجھے بولو پاکستان کا مطلب کیا جیڑا پاکستان دا وفادار ہے جو مصطفیٰ دا غلام ہے مل کے کہو پاکستان کا مطلب کیا